یار لئی تاں میری جان وی حاضر اے۔ مینوں اک واری فیر ذکیہ دی ماں نال گل کر لین دے، تے جے اوہنے ہن وی انکار کیتا تے میں ذکیہ نہیں چک لیا۔ السلام علیکم، میں طارق ثانی تے تسی ویکھ رہے ہو میرے یوٹیوب چینل رہبر انٹرٹینمنٹ پلس۔ یوسف خان دی بڑی ہی زبردست اور ہٹ فلم لے کے تہاڈی خدمت وچ حاضر ہو رہے ہاں۔ اور تہانوں دسدا جاواں کہ ایہہ فلم یوٹیوب تے موجود نہیں ہے تے اس فلم دا نام ہے جاپانی گڈی۔ 21 جنوری 1972 بروز جمعہ ریلیز ہون والی اک رنگین پنجابی فلم جاپانی گڈی۔ جاپانی گڈی دا جیہڑا ٹائٹل رول ہے، اداکار روزینہ نے ادا کیتا ہے۔ اس فلم دے اداکار یوسف خان۔ نہیں ماں، نہیں، ایہہ تیرا حق سی۔ پر جس یوسف خان نے اس فلم دے اندر شادے دا کردار ادا کیتا ہے اور شادہ جیہڑا ہوندا ہے، اک اکھڑ تے لڑاکا شخص ہوندا ہے، اپنے دوستاں پچھے جان واردا ہے۔ فردوس۔ اوہنوں آکھدے نیں، ہاں۔ فردوس اس فلم دی ہیروئن ہے تے اوہدا نام ذکیہ ہوندا ہے۔ ذکیہ جیہڑی ہوندی ہے، الڑ مٹیار ہوندی ہے پنڈ دی۔ روزینہ۔ جھولی کی پاؤن لگا؟ خونی، بدمعاش تے آوارہ۔ جیسا کہ میں تہانوں پہلے دسیا، روزینہ نے اس فلم the title role ادا کیتا ہے اور اس دا نام نجمہ ہوندا ہے۔ اور نجمہ جیہڑی ہوندی ہے، اوہ ٹوکیو جاپان چ رہندی ہے۔ عقیل، عقیل نے اس فلم دے اندر فضل دا کردار ادا کیتا ہے اور فضل جیہڑا ہوندا ہے، اوہ فردوس دا ویر ہوندا ہے۔ منور ظریف۔ بول، پر مینوں تے ہن اس گل دا پتہ لگا کہ میں منور ظریف نے اس فلم دے اندر ڈبل رول کیتا ہے تے اس دا نام ساجا تے ماجا ہوندا ہے، یعنی کہ دو ویر ہوندے نیں، اک دا نام ساجا ہوندا ہے تے دوجے دا نام ماجا ہوندا ہے۔ دونوں جیہڑے نا اوہ جڑواں بھرا ہوندے نیں۔ تیری جاگیر دے ستے چک میں پیراں ہیٹھ متو آیا۔ تے صرف ایہہ کہن لئی آیا کہ کسے ویلے دی دوستی دا خیال رکھدے آیا، تینوں تھوڑی جیہی تانی بیگم۔ سوہنیا پترا، مینوں مار۔ تانی بیگم نے اس فلم دے اندر عقیل تے فردوس دی ماں دا کردار ادا کیتا ہے۔ خیام۔ جدوں میں ڈاکا مارن نکلنا واں، اوئے مینوں ویکھ کے۔ خیام نے اس فلم دے اندر باکو دا کردار ادا کیتا ہے۔ جیہڑا باکو ہوندا ہے، اوہ اک ڈاکو ہوندا ہے۔ فاضل بٹ۔ اوئے مینوں تہاڈے نفع نقصان نال کوئی واسطہ نہیں۔ فاضل بٹ نے اس فلم دے اندر دارے دا کردار ادا کیتا ہے، جیہڑا ستاں پنڈاں دا چودھری ہوندا ہے۔ نگو، ہر فلم دی طرح اوہدا صرف اک ڈانس سی۔ ساقی۔ دوویں جدوں ماں پیو ملن گئے نیں، پر نجمہ نوں اوتھے ساقی نے روزینہ دے پیو دا کردار ادا کیتا ہے، جیہڑا کہ جاپان وچ رہندا ہے۔ مسعود اختر۔ زندگی انساناں دے خون نال ہولی کھیڈدا رہیا تے اج دی کھیڈ۔ مسعود اختر نے اس فلم دے اندر انور دا کردار ادا کیتا ہے اور انور جیہڑا ہوندا ہے، اوہ جاپان وچ ہوندا ہے۔ اک لڑاکا تے پیشہ ور قاتل ہوندا ہے، لڑائی جھگڑا اس دا معمول ہوندا ہے۔ زرقا۔ وے ساجیا، وے تیریاں اکھاں تے چربی چڑھ گئی اے۔ زرقا نے اس فلم دے اندر ساجے تے ماجے دی محبوبہ دا کردار ادا کیتا ہے، جس دے نال دوئے ویر پیار کردے نیں۔ اس فلم دے شاعر ہن خواجہ پرویز، گلوکارہ نور جہان، احمد رشدی، ہدایات جمیل اختر۔ اس فلم نوں لکھیا ہے سلطان محمود آشفتہ نے۔ ایہدے تے سرمایہ کاری کیتی ہے شیخ عبدالرشید نے۔ ایہدا میوزک دتا ہے ایم اشرف نے۔ جیسا کہ میں تہانوں پہلے دسیا، یوسف خان نے اس فلم دے اندر اک اکھڑ تے لڑاکا شخص دا کردار ادا کیتا ہے۔ فاضل بٹ جیہڑا ہوندا ہے، اوہ پنڈ دا چودھری ہوندا ہے، ستاں پنڈاں دا اوہ چودھری ہوندا ہے۔ اور اوہدے پنڈ دی اک مٹیار ہوندی ہے ذکیہ، جس دا کردار اداکار فردوس نے ادا کیتا ہے۔ اوہ فردوس نوں پسند کردا ہے اور اوہدے نال شادی کرنا چاہندا ہے۔ اور فردوس دا جیہڑا ویر ہوندا ہے فضل، ایہہ کردار اداکار عقیل نے ادا کیتا ہے۔ عقیل جیہڑا ہوندا ہے، اوہ چودھری دارے دے خلاف ہوندا ہے اور جدوں اوہ غریباں کولوں لگان وصول کرنے دی کوشش کردا ہے تے اوہدے رستے دی دیوار بندا ہے۔ انہاں دی آپس وچ دشمنی ہوندی ہے۔ فضل نہیں چاہندا کہ اوہدی بھین ذکیہ دی شادی دارے نال ہوئے۔ دارا ذکیہ نوں پسند کردا ہے، جدکہ ذکیہ جیہڑی ہوندی ہے، اوہ نفرت کردی ہے دارے کولوں۔ تانی بیگم جیہڑی ہوندی ہے، اوہ پہلے ٹوکیو رہندی ہے۔ ٹوکیو دے اندر اوہدا اک پتر ہوندا ہے، خاوند ہوندا ہے، اور خاوند نوں جدوں قتل کر دتا جاندا ہے، اوہدے پتر نوں اغوا کر لتا جاندا ہے تے اوہ جان بچا کے پاکستان آ جاندی ہے۔ اور اتھے 20 سال بعد جدوں گزردے نیں، اوہ اپنے پتر فضل نوں ایہہ ساری داستان سناندی ہے۔ تے فضل نوں جدوں پتہ چلدا ہے تے اوہ جاپان جانے دا پروگرام بناندا ہے اور اوہدا جیہڑا دوست ہوندا ہے، ساجا تے ماجا دوست ہوندے نیں اوہدے، اوہ جیہڑا ساجا ہوندا ہے اوہدے نال اوہ جاپان چلا جاندا ہے۔ دونوں جاپان چلے جاندے نیں تاکہ اپنے ویر نوں تلاش کر سکے۔ اوتھے ہر فلم دی طرح اوہ رہائش دی تلاش چ ہوندے نیں تے غنڈے روزینہ نوں چھیڑ رہے ہوندے نیں اور انہاں دی لڑائی ہوندی ہے اور اس بہانے روزینہ جیہڑا اوہنوں گھر اپنے لے جاندی ہے۔ اوتھے اوہدی ملاقات ساقی دے نال ہوندی ہے اور ساقی نوں جدوں اوہ ذکر کردا ہے انور دا تے اپنے والد دا، تے ساقی اوہنوں کہندا کہ تیرا پیو میرا دوست سی، اور اس طرح انہاں دے کول رہنا شروع کر دیندا ہے۔ اور منور ظریف جیہڑا ہوندا ہے، اوہ اک اوتھے جاپانی کڑی ہوندی ہے، اوہدے نال پیار کرنا شروع کر دیندا ہے۔ اور اس جاپانی کڑی دے نال منور ظریف دے دو گانے وی ہن۔ اور منور ظریف نے اس فلم دے اندر بڑی ہی زبردست اور بڑی بہترین کامیڈی دا مظاہرہ کیتا ہے۔ اوہدا ڈبل رول ہوندا ہے۔ ایہدا جیہڑا دارا ہوندا ہے، اوہ اپنی مدد واسطے شادے نوں بلا لیندا ہے۔ اور شادا آ رہیا ہوندا ہے تے جیہڑی فردوس ہوندی ہے تے اوہدی ماں ہوندی ہے، اوہنوں ڈاکو گھیر لیندے نیں۔ اور یوسف خان انہاں دے نال مقابلہ کردا ہے، ڈاکوآں توں نسا دیندا ہے۔ اس طرح کر کے انہاں دی پہلی ملاقات ہوندی ہے۔ فردوس جیہڑی ہوندی ہے، اوہ شادے نوں پسند کرنا شروع کر دیندی ہے۔ دارا جیہڑا ہوندا ہے، اوہ ذکیہ نوں پسند کردا ہے اور ذکیہ شادے نوں پسند کردی ہے۔ دارا تے شادا آندے نیں اور آ کے تانی بیگم نوں مہلت دیندے کہ 2 دن دے اندر اندر توں اگر اپنی دھی دا رشتہ نہ دتا تے شادا کہنا میں تیری دھی نوں چک کے لے جاواں گا۔ اور تانی بیگم بڑی پریشان ہوندی ہے۔ 2 دن گزر جاندے نیں، شادا آندا ہے اور اوہنوں چکن دی کوشش کردا ہے۔ اور ایتھے فردوس نے بڑا ہی زبردست کم کیتا ہے اور غیرت جگاندی ہے شادے دی کہ توں مینوں اک ناجائز فروش لگیا ایں، توں لوکاں دیاں دھیاں بھیناں نوں چکدا ایں۔ ایہہ سن کے یوسف خان دی غیرت جاگ جاندی ہے اور اوہ اور دارا آپس وچ دشمن بن جاندے نیں۔ خیام نے اس فلم دے اندر باگو دا کردار ادا کیتا ہے، جیہڑا اک ڈاکو ہوندا ہے اور اوہ وی دارے دا دوست ہوندا وے۔ کافی دفعہ اوہدا جیہڑا ٹکراؤ ہے اوہ یوسف خان دے نال ہوندا ہے، انہاں دی آپس وچ دشمنی ہوندی ہے۔ اور فردوس نے اس فلم دے اندر بڑا ہی زبردست کم کیتا ہے، یوسف خان نے بڑا ہی زبردست کم کیتا ہے۔ اوہدا جیہڑا فضل جاپان جاندا ہے، اوہ اپنے بھرا دی تلاش وچ ہوندا ہے، اپنے پیو دے قاتل دی تلاش وچ ہوندا ہے، اور ایہہ ساری جیہڑی گیم ہوندی ہے، اوہ ساقی نے رچائی ہوندی ہے۔ اوہنوں پتہ ہوندا ہے، اوہ جیہڑا مسعود اختر ہے، مسعود اختر نے اس فلم دے اندر انور دا کردار ادا کیتا، اور مسعود اختر جیہڑا ہوندا ہے، تانی دا پتر تے عقیل دا ویر ہوندا ہے۔ اور کافی دفعہ اوہ فضل نوں قتل کران دی کوشش کردا ہے، پر فضل بچ جاندا ہے۔ اور ساقی جیہڑا ہوندا ہے، اوہ اپنی دھی جیہڑی روزینہ ہوندی ہے نجمہ، اوہدا رشتہ مسعود اختر انور دے نال کرنا چاہندا ہے، پر اوہدی دھی انکار کر دیندی ہے اور واسطے پاندی ہے۔ اس طرح کر کے ولن پارٹی تے انہاں دی آپس لڑائی ہوندی ہے۔ ساقی جیہڑا ہوندا ہے، اوہ ولن، اک نواں جیہڑا ولن ہے، اوہدا وی کوئی خاص کم نہیں ہے، اوہنوں گولی مار دیندا ہے۔ جیہڑا ولن ہوندا ہے، اوہ ساقی نوں گولی مار دیندا ہے۔ ساقی جیہڑا ہوندا ہے، مرن توں پہلے انور نوں دسدا ہے کہ تیرا جیہڑا ویر ہے، اوہ فضل ہے، اور تیری ماں جیہڑی اوہ پاکستان وچ ہے۔ اور اس طرح کر کے آپس وچ ملدے نیں اور مل کے اوہ پاکستان آ جاندے نیں۔ ایتھے جیہڑا دارا ہوندا ہے، دارا تے باگو مل کے روزینہ نوں چکنے دی کوشش کردے تے روزینہ اوہ باگو نوں دسدی ہے کہ میں اپنے ویر دی تلاش وچ آئی ہاں، اوہدا ناں باغ علی ہے تے اوہدا جیہڑا والد سی اوہ منظور علی سی۔ تے اس طرح باگو نوں پتہ چلدا ہے کہ جیہڑی روزینہ ہے اوہ اوہدی سگی بھین ہے اور اوہ آپس ملنا چاہندے، پر روزینہ اوہدے نال نفرت کردی ہے۔ باگو دے اندر دا انسان جاگ جاندا ہے اور اوہ ساریاں نوں قتل کر کے خود اپنے آپ نوں قانون دے حوالے کر دیندا ہے۔ میں تہانوں دسنا چاہواں کہ ایہہ فلم یوٹیوب تے موجود نہیں ہے۔ اگر تہانوں میری معلومات اچھی لگی ہووے، میرے چینل نوں لائک کرو، سبسکرائب کرو تے شیئر کرو تے نیکسٹ ویڈیو تک رب راکھا۔